بچے ہو تسی سارے جوان جتنے بھی پریشان، کوئی میری تقریر تو پریشان نہیں ہونا، میں دین پڑھیا ہی ہے وے، میں طائف دا سفر حضور دا ساری زندگی بیان نہیں کیتا، میری زبان جلدی میں کی بیان کراں کہ سرکار نو پتھر جڑے مارے اگلے نے او خون بہ کے تے آپ دی نالین پاک وچ آ گئے سی، مولوی خادم تے خون اسلام دی خاطر کڈوا ہی نہ سکیا تے گلاں بڑیاں کرنا، انہاں مولویاں پیراں کو پوچھو نا کتھوں پیسے لین سارے نے، ہاں بڑے بڑے انہاں نے محل تے کوٹھیاں بنائیاں، گڈیاں لیاں، لے حضور دے نا تے جد اوکھا ویلا اسلام تے آیا تے پھر اگر مگر کہہ کے تے حکمراناں نال جفے پائے نا، ہاں یہ دنیا تے بھی انہوں پتہ لگ جانا ہے حضور نال غداری دا کی نتیجہ نکلدا ہے جناب۔ دسن مینوں کہ مولوی پیرا کتنے اسلام دی خاطر پتھر کھا دین، اے تے ہتھ کڑی نہ لوا سکے پیر، امیر حمزہ دے جگر تے کلیجے کٹے گئے تے آج پیر اتنا قیمتی ہو گیا۔ میدان احد سرکار نے ایتھے پتھر مار دیتا کافراں نے، دوویں دند زخمی مطلب نقصان ہو گیا دوویں دند۔ میں حلب وچ جا کے حلب دی جامع مسجد دے محراب دے وچ آپ دے دند مبارک دا ٹکڑا اتھے پے ہوئے سی تے میری چیخ نکل گئی سی اس ویلے، میں تے دند لئی پھردا، میں تے اسلام دی خاطر دند کچھ نہ کروائے، میں تے ہتھ کڑی لوان واسطے اگر مگر چونکہ ایسے تھا تو چونکہ ایسے تھا، چونکہ سے اسلام تھوڑا پھیلا، اسلام تو کبھی بدر میں لے جاتا ہے، کبھی احد میں لے جاتا ہے، کیوں جی اسلام تے بہن ہی نہیں دیندا۔ یہ صحابہ سارے غوث کتب ابدال ولی مل کے نا، صحابہ جس راہ تے چلے نا حضور دی مدد واسطے، اتھوں جڑا گرد و غبار اڑیا، سارے غوث کتب ابدال مل کے اس گرد و غبار کا مقابلہ نہیں کر سکتے، انہوں دے ٹکڑے ہو گئے۔ آج مولوی پیر تے بڑے قیمتی ہیں نا جناب، جی حضرت صاحب نو ہتھکڑی لگ گئی تو پھر حضرت صاحب کی ہو جانا ہے، پھر کمال ہو جانی جناب، پھر انج ہی ہونا سی جلیا ہووے پاکستان تے مسجداں دے سپیکر اتر جان، اے مودی اتارے تے کوئی گل بندی، ہاں وہ ہندو ہے گاں دا موتر پیندا ہے، وہ تے گل کوئی بندی، پاکستان کا مطلب کیا، پاکستان دے بنے اس واسطے پاکستان کا مطلب کیا، اور بھائی لا الہ الا اللہ بھی نہیں آندا چلو یہ تے پڑھو کوئی نہیں ہوندا تانوں، ہاں اس تو پہلے کہ زباناں گنگ ہو جان، او دن تہاڈا دل کرے آج میں پڑھاں، اس تو پہلے پڑھو، ہاں جدوں گل اللہ رسول دی آوے پھر شرما لا شرم والیاں ہور بڑیاں گلاں، جدوں حضور دی گل آوے پھر اگلے کمنے تے جھلا جے صحابہ نو اگلے جھلا کہہ دیتا تو کیڑے باغ دی مولی ہے تے میں کیڑے باغ دی مولی، صحابہ کیڑے جلاب کردے سن جی، ہاں صحابہ کوئی گلیاں بہ کے پتھر مار دے سن، سیدنا صدیق اکبر نو لوگوں کیوں جھلا کیا، حضرت عمر نو کیوں کیا، عثمان غنی نو کیوں کیا، حیدر کرار نو کیوں کیا، بلال نو کیوں کیا،